ان تمام دعاؤں دی قبولیت واسطے اچھی صلوات۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والجنۃ للمؤمنین والنار للمنافقین والمشرکین والصلاة والسلام علی اشرف الانبیاء والمرسلین حبیب الہ العالمین ابو القاسم محمد صلوات۔ ثم الصلاة والسلام على الطيبين الطاهرين المعصومين الذين أذهب الله عنهم الرجس وطهرهم تطهيرا صلوات۔ على أسد الغدن والشجاع بشبير وشبار قاسم طوبى وسخر سيد أولياء إمام الهدى أمير المؤمنين الصلوات۔ وعلى السيدة الجليلة المخدومة المظلومة المحرومة الحق براس يبيان التي قالت صبت الأيام صاحب لو أنها صبت الأيام سرنا لياليا۔ أما بعد قال الله تبارك وتعالى في القرآن المجيد وقول الحق بسم الله الرحمن الرحيم وأنذر عشيرتك الأقربين الصلوات۔ دعا مولا جہاں سے جس میں لوگ چل کر آئے ہیں ان کا ٹورا آیا اپنی بارگاہ میں قبول فرما۔ بالخصوص حاضرین میں جتنے بھی لوگ دکھ ہیں دکھ دور فرما، غمگین غم دور فرما، پریشان پریشانی دور فرما، حاجت مند حاجت روائی فرما، بے روزگار روزگار عطا فرما، بے اولاد نرینہ عطا فرما، ہم سب کو شر جن شر انس سے محفوظ فرما، حاسدین کے حسد سے محفوظ فرما۔ بالخصوص میرے اللہ فلسطین کو کامیابی اور نصرت عطا فرما۔ پروردگار جس گناہ کی وجہ سے ہماری توبہ قبول نہیں ہوتی وہ گناہ معاف فرما۔ میرے اللہ ہماری پہلی اور آخری دعائیں ہمارے امام کا جلد سے جلد قبول فرما۔ ان تمام دعاؤں دی قبولیت واسطے صلوات۔ قالوا الہ و انا الیہ راجعون۔ میں بیٹھا ہوں عزادارانوں پڑھن والوں میں آنا اج دے دن کان ہکو بندہ گل سوچ لوے نا ایک گل ہو کوئی نہ سوچے۔ یہ ٹائم ہے غریب کا کلا رہ گیا ہے زینب کے ساتھ چادر لہ بننی۔ کتنے تسی امیر بن کے سن دے بیٹھے ہیں
ایک بڑی مسلم دی جوڑی تے تھوڑے کسے دے وچوں بندے دی آنکھ جانج نہیں آئی کتنا مسلم دی جوڑی یتیم جدن مدینہ چٹورے ہان 6 ملہان 2 دھیاں نال ہان جدن آزاد ارو آئین شام نہ مسلم ریا نہ 6 پوت رہے نہ 2 دھیاں رہیاں وہ اجڑی ہے جگیا تسی امیر بان کے سن دے بیٹھے ہو جنہ دا ذکر ہویا ہری نواب کربلا تے اج ہو گیا ہے غریب کربلا حسن دبیر زینب دبیر زہرا دبیر جیڑا جبریل دے بنات سمدہ ہے اج انو شم سارے جو خطی کھلوتا ہے تماچے مرندہ کھلوتا ہے امیر بن کے سن دے رہے ہو میں بیٹھ رہیاں میں آنا آج تسی سوچو ہاں کہ زہرا جن گھرو آواز باندھی اون دی دھیاں آج درباراں دے شام میں ٹرنا شروع کر دے بنائیں آج زہرا دیا دھیاں نالنان بولیاں مشہور روایت ہے مولا دا ایک صحابی ہے کہنا مولا میں اپنی دھیاں نو تیرے کو قرآن پاک پڑھانا چاہنا تے مولا میں سوال کیوں کرینا توڑی دھی زینب گھارے چی ہوندی ہے روئنی کی حقل ہے اس وقت مولا رونے رو گیا دے تینوں نہیں پتا 12 سال ہو گئے میری دھیاں زینب میرے گھارے چاہیں آندھا مولا میں توڑے ہم سے وچ 12 سال گزارے ہیں آج تائیں توڑی دھیاں دی آواز ہمیں جیتا ہائی علی رو کے آندھا ہے بندہ خدا سوچ جیتی ماں دا جنازہ آدھا رات ویلے اٹھے انہاں دی دھیاں دی آواز گھر تو باہر کیویں ہم سے روئیں دی یہ حقل ہے اوے دھیاں جیڑی درباراں دے وچ خطبے دیندیاں کلوتیاں سر تو چادر کوئی نہیں ہے ہاتھ بدھے ہوئے ہیں کمینہ آندھا اے علی دی دھی زینب اے علی دی دھی زینب ہے میرے کوئی سوال ہیں میں توڑے کو پوچھنا شاہ صاحب رانی محرم کا بڑے اچھے انداز نال اے تمام کیتا تاکہ جتنے بھی فرصت دیوان والے آمین مظلوم کربلا دا وہ ذکر سنن تو بعد نوندے جڑے آنسو ہم سے نوندی مغفرت دا یہ سبب بن جاتے ہیں تے میری مغفرت دا سبب بن جاتے ہیں جنہ میں نے بلایا ہے انہاں دا ویڈیو ہے کہ تسی پڑھ سو کہ جتنے لوگ روزن ساڑھے والے دین دی مغفرت دا سبب بن جاسی تے ساڑھے ہیں انہاں دی معافی دا اس سبب بن جاسی کدی سوچیاں ہی نے کہ ایک بندہ اتر علی دکان دے اتے بیٹھا ہوئے تے زیادہ دن نہیں میں آنا صرف 5 دن ہو ہوئے تے ان دے پورے جسم دے وچوں اتر دی کشبو ہوتی ہے تسی بیٹھے ہو 10 دن مظلوم کربلا دی کڑی دے اتے دلیل دیسا اگر کوئی بندہ 5 تو 7 دن گوشت ڈالے کھٹے دے اتے بوے ان دے جسم دے وچوں گوشت ڈالے کشبو آمدی ہے دلیل دی جب مظلوم کربلا دی مجلس ہوندی ہے تے عرش تو فرشتے جدن اس مجلس جدن وہ واپس جاندے ہیں تے فرشتے پوچھتے ہیں توڑے کل سانو عجیب کشبو پہ آمدی ہے اس وقت وہ آنے اسی مظلوم کربلا دی پھوڑی اچ گیا سے جتے ذکر کرنا اللہ ذکر کرتا پیا ہائی اتھے اس تھے پہ کہ اساں اے ذکر سنیا ہے اللہ سانو ایک کشبو عطا کی دی کتنے خوشی لوگ جڑے مظلوم کربلا دی پھوڑی دے آکے باندھے ہو وقت گھوندے ہو یہ تھوڑے جڑے آنسو ہو سے تم قیامت کل دن پتہ چلتی انہاں دی کتنی قیمت ہے سوال میرا یہ ہے کہ جڑا بندہ 10 دن اس مظلوم کربلا دا ذکر سنیا ہے اس روحانی دے بوں سنیا ہے وہ بوں گریا کیتا حسی آندھو سے مولا اگر آج میں کربلا دے وچ ہوواں ہوں تے میں اصغر نوں تیر نہ لگن دیواں ہوں مولا اگر میں مدینہ دے وچ ہوواں ہوں تے میں زہرا دیاں دھیاں نوں مدینہ نہ ٹرن دیواں مولا اگر میں ہوواں ہوں تے
مکے دے وچ تانوں رام کروڑا نہ دیواں ہم مولا اگر کربلا دے وچ تسی آ بھی گئے ہو اولاد زہرا نو لے کے اگر مولا میں ہوا ہم تے میں ہور دا راستہ میں خود روکا ہم اگر مولا میں کربلا دے وچ اگر آ بھی گیا ہے بندہ گناہگار ہم تو مولا میری جیدیاں کہندی ضرورت نہ ہی کہ تہاڈا پانی بند کرے ایک روحانی اے مسائب سن دے رہے ہو اے ہائی روحانی جذبات جنہیں میں تو دسیتا پیاں وجدہ آئی دا دن چڑھے ہاں تے کوشش کیو ہوئے ہاں علی اکبر تو پہلے میں لے بنجا قاسم دے ٹکڑے ہوان تو میں پہلے لے بنجا زینب دے دومیں پترے اون محمد تو پہلے میں لے بنجا اندی حسرت کیو ہائی کہ میں بنجا سکینہ نو تماچے کوئی نہ مارے یہ ہے بندے دا ایک روحانی جذبات ہون ہے جسمانی میرے سوال ہیں کبھی سونے ہی نے دہر تسی کٹھے بیٹھے رہے ہو تو توڑے کردار ویڈیو اگر کوئی نیکی علی کشبو نہ آوے تو وقت بندہ خدا سوچیا ہے پڑھن والے دا گناہ پڑھن والے دا قصور نہیں ہے توڑے سنن والے دا قصور ہے کبھی ابو اج مظلوم کربلا نواب کربلا زہرا دا پتر جبریل دے پراں دے سمن والا حسین وعدہ کرے نا جتھوں تو آنکھ سے اٹھے میری آنکھ نہ ہوتی سی تو میں بلا میں اج وعدہ کرے نا میں او گناہ چھوڑ دیساں جیڑا تانوں پسند نہیں ہے ملی ہے روایت وسطہ مدینہ نبی دا سلطان نبی مسجد خطاب کرتے پہ ہاں تے پوچھیا میرے صحابہ تسی میرے کو پوچھ دیو ہر روز آج میں توڑے کوئی سوال پوچھاں تو جواب دیساں یہ میرے جملے ہیں میری ماما میں ویکو کتنا نبی دے سلطان نبی ایک جملے دے وچ دین نو مکمل کر دیتا ہے فرمایا میرے صحابہ قصو عورت جان بہترین ہی ہے اس وقت سارے صحابہ سر جھکائیں آئین مولا علی اپنے گھر جدن گھر وچ آئین جناب سیدہ کو پوچھا رسول نے تھی نبی دے سلطان نبی فرمایا فاطمہ تو وضعت منی فاطمہ میرا ذکر ہے فاطمہ میرا حصہ ہے میں تیرے کو آج ایک سوال لے کے آیا سوال کا جواب مل جا سی جدن اے اکن مولا علی تو اس وقت سیدہ فرمائے یا علی سوال پوچھو میں زہرا جواب دے دی ہاں اس وقت مولا علی پوچھیا رسول کی بیٹی سوال یہ جن بہترین چیز کی ہے اس وقت سیدہ فرمایا عورت جن بہترین چیز ہے نہ کسی غیر محرم دی نظر ہوندے اٹھتے پوے نہ ہون دی نظر کسی غیر محرم مرد ہوندے پوے نہ کسی غیر محرم مرد دی نظر ہوندے اٹھتے پوے نہ ہون دی نظر کسی غیر محرم دے پوے تو ہن سوال یہ ہے جنیاں سیدہ دی چادر نو رو دیا رہی ہیں اگر اسے سرد چادر نہ ہوئے تو نہیں ندان چکی ہے سوال میرا یہ ہے مظلوم کربلا میرا مومن تو میرے دن مسائب سنے تو رونگا رہیاں ہیں تو اپنے کردار دے وچ کی تبدیلی لے کے آیا ہے بندے خدا دن تو یہ ذکر سنیا ہے اج داواں دن ہے آج تو وعدہ کرلا مظلوم کربلا میں او کام نہ کرے ساں جڑے یزید کام کرے نہ آئی اگر یزید شراب پیدا آئی تو میں شراب نہ پیساں اگر یزید زناکار نہ کرے ساں میں آج وعدہ کرے نہ مظلوم کربلا نواب کربلا ایک کام میرے کو اگر نہیں بھی چھٹ دے تو میں وعدہ کرے نہ میں جھوٹ نہ بولے ساں اگر یہ بھی تھوڑے کن مشکل ہے تو بعد زہرا دے پوتنا لے کو بور وعدہ کرو زہرا کا پوت اصل تیرا کہا جن کے ذکر سنیا ہے میں اپنی کردار دے وچ تبدیلی رہ کے آونا چاہنا میں تیرے نال وعدہ کرنا میری اتھے نظر نہ اٹھسی جتھے تو نہیں ہے میں اتھے نہ جاساں جتھے تانوں پسند نہیں قدم اتھے نہ جاساں جتھے تانوں پسند نہیں ہے میں وہ بھی نہ سنساں جی چیز تانوں پسند نہیں ہے بندہ خدا آج تو اپنے نال یہ وعدہ کر ان وعدے تجھے ہاتھے تو وعدہ پسند زہرا دی دید نال کرلا
ਜਿਹੜੀਆਂ ਬੈਠੀਆਂ ਬੀਬੀਆਂ ਕਰਨ ਜ਼ੈਨਬ ਦੇ ਨਾਲ ਵਾਦਾ ਸਾਡੀ ਨਜ਼ਰ ਉੱਥੇ ਨਾ ਉੱਠੀ ਜਿੱਥੇ ਜ਼ੈਨਬ ਜ਼ਾਹਰਾ ਦੀ ਥੀ ਜਿੱਥੋਂ ਤੂੰ ਰੁਕਿਆ ਹੈ ਸਾਡੇ ਉੱਥੇ ਨਜ਼ਰ ਅਗਰ ਜਵਾਨ ਬੈਠੇ ਹੋ ਤੇ ਇਹ ਵਾਦਾ ਕਰੋ ਅਕਬਰ ਦਾ बाबा आज असी तेरे नाल वादा करने असी जवान उठे नजर ना उसाएं जिथे दोनों पसंद नहीं है तेरे बूढ़े बैठे हो वो मजलूम है करबला तेरी सानू 57 साल उम्र का असी के आज वसीला अल्लाह की बारगाह करते हैं असी उठे अपना सर ना झुकाएं जिथे दोनों ये सर पसंद नहीं है जिथे तुम ये सारा पसंद नहीं है क्योंकि हर बंदा अपने किरदार को वाकिफ है कि मेरे किरदार विच केड़ियां खामियां हैं मेरे किरदार विच भी खामियां हो सन हर बंदा अपने गुनाह तो ज्यादा वाकिफ है जदन भी तुहाडे कोल कोई मंगे ना आवे कोई चीज ते कर्जा दे छोड़े करो मासूम फरमाते दुनिया दे उत्ते तू कर्जा दे से अगर उस दिन दुनिया दे उत्ते एक कर्जा ना दिता ते तेरी नेकियां बदल जासी कर्जा अज़ादा वसा जदन इस मलऊ वली गरीब करबला में दरबारे बुलाया उस टाइम भी आई है रसूल दे घर ज़हरा दे घर ज़ैनब कुबरा को बीबी मैं सुनया है थोड़े साथ तू चादर लहर से रुनी ज़हरा रो के आती है जिंदे 18 बिराओं में उन्ना 18 बिराओं दे विचों एक शेर तेरा होए कहंदी जरूरत है कि ज़ैनब दे सर तू चादर लहर कहंदी जरूरत है ज़ैनब दे सर तू चादर लहर आजाद और जदन के लुटे हुए काफिला करबला तो बाद कूफा कूफा तो बाद शाम शाम तो जदन बाद मदीने आया ना उस वक्त मेरा चौथा इमाम सज्जाद बैठा है ते एक मोमिन आया मौला तुसन दे ये सारा मंजर वेखे होसी दावी आले दे नाला मौला मैं थोड़े को पूछना थोड़े सहाबी किवें लांदे रहे मौला तुसी दसे सो ते मेरी अखी दे विच एक हांजा आ जासे ओ मेरी निजात दा सबब बन जासे आजाद उस पूछया मौला मैंने तुसी दसो तोड़ा कासिम किवें लथा तोड़े कासिम दे टुकड़े किवें हो गए मौला तुसी मैनू दसो तोड़े असगर बेरात गले दे उत्ते तीर किवें लगा मौला तुसी मैनू दसो अकबर किवें लथा है कमीने दी मारी है शाम ओ शाम मौला त्रुट गई है सुनिया वत गरीब करबला ओ किवें शाम कटी रिवायत च मिलता है जनाब उम्मे लैला ये रिवायत करते उम्मे लैला तो ये रिवायत है कि जिथे मेरे अकबर दे दुख पड़े जावे अल्लाह ना रोवे तो वत मेरे अकबर दे दुख ना पड़या तो पूरा साल कोई अकबर दी शहादत नहीं पढ़ता सिर्फ पढ़ते इंतजामी वाले दिन ताकि मोमना को वो मंजर याद आ जावे ते गिरिया करे तुसी इतना अमीर बन के बैठे हो अकबर ओ है जदन तुरया है गरीब दी नजर मुक गई है गरीब कभी सच्चे लोड़ बन गया कभी खपे लोड़ बन गया आख्या अखियां हैं मेरी अखी दा नूर मुक गया है जदन अकबर इजाजत मंगे आया है ना आजाद उस वक्त मौला रुकना गरीब करबला रोए मौला अगर अकबर आज तू मेरी जगह होवे या तेरी बहन ज़ैनब जी होवे या तो तू मेरे को इजाजत जिवें तू मेरे को पिया मंगदा है मैं तेरे को मंगा हां तो मैं बैठा हां तो इजाजत अजर को मिलला तू किवें इजाजत देना है जदन ए थक होया सज्जाद मदीना आया थे के सवाल करने वाले सवाल करिया उस वक्त है मोमिन उठे माने मौला तोड़ी औखी किथे लिपी है रुन्ना चौथा इमाम रो के आंदा अशाम मेरी शाम बहुत औखी गुजरी है रो के आंदा मौला शाम की
منظر ہان اس وقت چوتھا امام رو کے آندا ہے جیڑا 5 تو 6 منٹ دا سفر ہے میری بہن زینب 8 تو 9 گھنٹے کو سفر کیتا ہے اگر منظر کیا ہے شام دا دربار تو بعد بازار ہے یہ بازار دے وچ ادا کرو 5 لاکھ شرابی ہے جیڑا نچدا پیا ہے زینب کے ساتھ کو چادر کوئی نہ یہ ہاتھ بدھے ہوئے ہان ادا کرو اس وقت غریب رو کے آتا یہ وقت ایسا آ گیا میں بہن زینب کا نام سے جان سکتا بہن زینب میں سجاد نہیں سے جان سکتی منظر ادا کرو کی ہے جدن جس بندے دے ہاتھ بدھے ہوئے ہومن دے بندہ ٹھہ ونجے تو ود ادا کرو ہومن 5 لاکھ شرابیاں دا مجمع زینب دے ہاتھ بدھے ہوئے ہان جدن زینب ڈٹھی ادا کرو اس وقت ایک مہینے نچدے پہ ہان جیڑا 5 منٹ دا سفر آئے ادا کرو سیدہ دی وہ 8 تو 9 گھنٹے کو سفر کیتا ہے رنہ سجادہ میری شام بہت موقعی گزری ہے شام دے وچ جدن یہ لٹوے قافلہ آیا ہے چہرہ شناس بیٹھا ہے آتا یزید تیرا جیڑا مینوں دسے کہ ایک جتنے بھی سال پر اندے یہ بھی لڑے ہاں اس وقت یزید ایک اپنے سپاہی نو بھلیا ہے آتا یہ میرا معتبر سپاہی ہے جیڑی بھی تو گل ان کو کربلا دی کچھ سے یہ بیٹا لیا ہے تو تینوں یہ گل دسے سی ادا درو جدن پہلا سر آیا نا 90 سال دا موڑ آیا 57 سال دا موڑ آیا 70 سال دا سر اپنے رہے کوئی سر ہے 18 سالہ دا کوئی ہے 13 سالہ دا کوئی 15 سالہ دا سر آیا ہے نا اس وقت یہ چہرہ شناس آندے کمینہ یہ بھی لڑیا ہے آندہ ہاں یہ بھی لڑیا ہے اس وقت جیویں سکینہ کھلوتی ہے رو کے آندی ہے اگر میرا چچا عباس لڑے ہاں میرے سر کو چادر لہ بنجے اگر میرا چاچا عباس لڑے ہاں میں سکینہ دے ہاتھ بات جامن ہاں اگر میرا چاچا عباس لڑے ہاں شیمر میں تماچے مارے ہاں اگر میرا چاچا عباس لڑے ہاں زینب دے سر تو چادر لہ بنجے ہاں اگر میرا چاچا عباس لڑے ہاں وقت علی اکبر دے سینے دے وچ برچھی لگ بنجے ہاں اگر میرے چاچے نو اجازت مل بنجے ہاں یا فوج کوفہ تو شام تے کڑاوے ہاں اس وقت جیویں وہ چہرہ سے گلاں سنیے جناب سکینہ دیاں آندا کمینہ کوڑ مرنا ہے ایندی تے کوئی حسرتاں دل دے وچ رہ گئیاں ہیں اس وقت رنی سکینہ رو کے آتی ہے انو بہن تے بھرا اتنا مجبور کا ایندی دل دے وچ حسرتاں رہ گئیاں اجرکم اللہ ایندیاں حسرتاں دل دے وچ رہ گئیاں جدہ ازادر ستم پانی بند ہویا نا اس وقت 9 دا دن ہے جڑا کل دن گزریا ہے رات آہتی ہے اس وقت تیرے مولا روایت ملتا ہے کہ 9 لاکھ کی فوج ہے مولا بلایا ہے علی اکبر نو جناب قاسم نو تے مولا بلایا ہے تیرے تے میرے چوتھے امام سجاد نو صحابی میرے صحابہ میرے دل دے قریب اکبر میں اس فوج نو کرائے حصے اندر تقسیم کر چھوڑیا ہے ایک حصے دے نال میرے جڑے صحابیاں حسین غریب کربلا دے او جنگ کرے سن ایک حصے دے نال قاسم تے اکبر جنگ کرے سن ایک حصے دے نال میں غریب کربلا دا جے اتے وفا دا ہاتھ ہے جیڑا آندہ میری آس تے بہنہ حسین لے کے آیا ہے وہ آندہ ایک حصے دے نال میں خود عقل لچا اکبر یاد رکھی انہاں میں جنگ کر کے میں تیری مدد نو آ جاساں تو صحابہ دی مدد نو چلے جانا ہے اس 9 لاکھ فوج نو 80 کنہ گھنٹیاں دے وچ ختم کر نسان روایت ملتی ہے جدن یہ سارا نظام طے ہو گیا وقت اللہ نو منظور ہو رہا ہے امتحان ہے سجاد بیمار ہو گیا انج بیمار ہو گیا اٹھ نہ سکتا ہے چوتھا تیرا امام تے میرا چوتھا امام آزاد الجدن وسطہ مدینہ ہے
اس وقت تیرے تے میرا مولا عباس تیرے تے میرے امیر المومنین دی گود دے وچ بیٹھے ہاں تے مولا اس عباس مولا دا نا سر تو پہلے ہاتھ دوں میں چکے تے جناب زینب پوچھے بابا تسی آج عباس دے ہاتھ چکتے ہو تے بعد تسا سر چکیا ہے رو کے اس وقت مولا فرمایا زینب ایک وقت ایسا سی عباس دے بعد کوئی نہ حسین کبینہ سر دے وچ گھس مرے سی سر 4 حصے تقسیم ہو جاسی عدالت جنہیں کی دی رات آئی اس وقت مولا جناب زینب کو بلایا وسیعتاں کرنے شروع کیا جدہ وسیعتاں مکمل ہو گئیاں تے وقت مولا جناب زینب دا سر چمیا وقت ہاتھ چمے تو رو کے بی پوچھے بابا تسی میرا سر بھی چمدے ہو تے میرے ہاتھ بھی چمدے ہو اور مومنین رو کے اندر زینب ایک وقت ایسا سی تیرے سر تو چادر لہوے سی تیرے ہاتھ بدھے ہوئے ہو سے تادر جدن اللہ دا دن چڑھیا ہے نا اس وقت غریب کربلا کو آیا ہے تیرا تو میرا مولا عباس اجازت مانگے مولا میں نے اجازت دیو روایت آنے سب تو پہلے جائیں اجازت مانگی ہے وہ ہے عباس جدن اجازت مانگے آیا نا اس وقت مولا فرمایا عباس تو ہے میری فوج دا جرنیل کدی جرنیل پہلے لڑے ہیں تو میری فوج کو لڑاونا ہے میری فوج میں وہ جوان ہیں جڑے گھوڑے تے سوار نہیں ہو سکتے عباس تو انہاں کو لڑاونا ہے ادادر روایت آندی ہے کہ عباس ہٹ گئے ہیں جدن سارے صحابی شہید ہو گئے تے بچ گئے ہاشمی وقت آیا تیرا تے میرا مرشد عباس مولا میں نے اجازت دیو اس وقت آزاد مولا فرمایا عباس رک مانڈ حالی تین میری فوج دے وچ علی اصغر بھی موجود ہے حالی تین میری فوج دے وچ قاسم بھی موجود ہے حالی تین میری فوج دے وچ زینب دا پتر اون محمد بھی موجود ہے جڑے خود اٹھتے ہوتے سواری نہیں کر سکتے نہ بہاونا پڑتا ہے اس وقت آزاد رو ہٹ گیا ہے عباس جدن ہٹ گیا نا جدن سارے ہاشمی ہن رہ گئے آ گیا اٹھے جتھے بیٹھا ہے اللہ غریب کربلا آدھا مولا میں نے اجازت دیو کونتے مولا صحابی بھی لے گئے ہاشمی بھی لے گئے جنہاں لڑاونا ہے وہ بھی لے گئے مولا میں نے اجازت دیو اس وقت آزاد رو غریب کربلا رونا رو کے آنے غازی تیرے لہن تو بعد 4 کم ہو بجنے غازی تو لہنا ہے میری کمر دا زور مک بجنا ہے غازی تو لہنا ہے تے تیری بھینا دے سر تو چادر لہ بجنی ہے غازی تو لہنا ہے تیری بھینا دے ہاتھ بد جامنے غازی تو لہنا ہے تے ای جنگ مک بجنی ہے آزاد رو کی سوکھی اجازت ملی مولا فرمایا جا تے اپنی بھینا نو آخری سلام کر گیا آزاد رو جنا آخری سلام کا نام آیا نا جلدی نلائے مولا عباس اٹھے آئیں تے زینب دا خیمہ ہے واحد ہو کے آزاد رو سلام کیتا سلام دا جواب آیا تے بی بی آندھی ہے اما فیضا ہے کہ میرے بھرا عباس کو خیمے بلا آزاد رو جنا آئی ہے نا جناب فیضا واحد تے آندھی ہے عباس تے ایک میری بہن خیمے چ بلایا ہے جدن آیا نا آزاد رو خیمے دے وچ عباس رنی زہرا دی تھی زینب رو کے دی عباس تو لہ بننا ہے میرے سر تو چادر لہ بننی ہے عباس من بابا دی حدیث یاد آ گئی ہے جدن 21 دی رہی میرا سر بھی چمدہ ہے میرے ہاتھ بھی چمدے ہیں آج میں نے یقین ہے میرا بابا آدھائی زینب جب وقت ایسا سی تیرے سر تو چادر لہوے سی تیرے ہاتھ بدھے ہوئے ہوتے غازی آج میں نے یقین ہو گیا ہے تو ڈور بننا ہے زینب کے سر تو چادر لہونی ہے زینب کے ہاتھ بدھے زینب کے ہاتھ بدھے ہیں آزاد کی اجازت ملی زینب کو آزاد رو گھوڑا دوڑاونا شروع کیتا آگے نہر فرات دے اٹھے پانی بھرے ہے پانی بھرنا آئے آزاد رو وقت گھوڑے کو دوڑاؤں کیتا
ازادر گھوڑے نہ دوڑنا ہے یہ کمینہ کے وعد کے غازی عباس نہ سچا بازو قلم کیتا ود ایک کمینہ کے وعد آئے جے مولا عباس نہ کھپا بازو قلم کیتا ازادر کمینہ روایت کرتا ہے میرا دل ہائی میں مشک دے وچ تیر مارا مشک غازی دی آنکھ چ لگائے ازادر میں توڑے کل سوال کرتا ہے جد آنکھ دے وچ کوئی چیز لگے سب تو پہلے ہاتھ آمدے جرا غازی دی آنکھ چ تیر لگائی غازی دے بازو کوئی نان ازادر وقت ایک کمینے ایسا تیر مارے جڑا مشک چ لگائے مشک چ لگنا ہائی پانی دا لٹنا ہائی غازیاں دا گھوڑا پانی لٹ کے آئے میری آس بھی مک گئی ہے غازیاں دا گھوڑا انہوں خیمے نوں راجا ہن فوجاں دے جا میں فوجاں نال جنگ کرنی ہے آزاد غازی دے ہاتھ ہن کوئی نان ایک کمینے ایسا بت ماریا ہے غازی دے سر چ لگنا ہے سر دے چار سے اور میرا دے مولا میرا آخری سلام آزاد رائے سلا سے غریب کربلا کیتے غازی میری کمر دا زور مک گیا غازی میرے ہیلے مک گئے غازی میں تیری یاد بہن زینب لے کے آیا ہوں آزاد روکت سوکت جن بلال علاج آئے بلال سر اپنی گود وچ رکھیا ہے سر رکھن تو بعد غازی اکھ دا اشارہ کیتا ہے مولا میری ہے آنکھ چ